فوت نہیں ہوئے، ساری کائنات من دیئے نبی پاک تیاریاں کر رہے ہیں اپنے رب نال ملاقات کرنے واسطے، مسواک کر کے نبی پاک فارغ ہوئے۔ اما جی فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہونٹ ہل رہنے، فرماندیاں نے میں سوچیا میں کن لا کے سنا نبی پاک کی فرما رہے ہیں، تے میں جدو کن لائے نبی پاک دی زبان تو یہ لفظ نکل رہے ہیں، ما النبیین والصدیقین والشہداء والصالحین، نبیاں دے نال، صدیقاں دے نال، شہیداں دے نال، صالحین دے نال۔ اما جی فرماندیاں نے مینوں یقین ہو گیا کہ اس وقت نبی پاک علیہ السلام نو اختیار دیتا جا رہا ہے، سونیا دنیا تے رہنا جے تے رہ لو، ساڈے کول آنا جے تے آ جاؤ۔ تے نبی پاک نے نبیاں دا ساتھ منگ لیا ہے، شہیداں دا ساتھ منگ لیا ہے، صدیقاں دا ساتھ منگ لیا ہے، صالحین دا ساتھ منگ لیا ہے۔ ہن نبی پاک سانو چھڑ کے جا رہے ہیں۔ تے اما جی فرماندیاں نے میرے پیغمبر علیہ السلام نے انج آسمان والا اپنی انگلی اٹھائی ہے، آپ فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اما جی فرماندیاں نے میرے نبی دے لب ہلنے بند ہو جاندے نے، انگلی تھلے ہونی شروع ہو جاندی ہے، ہاتھ تھلے ہونا شروع ہو جاندے ہے، تے جے میں ویکھیا تے میرے پیغمبر دی روح پرواز کر چکی ہے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ چاشدہ وقت ہے اللہ دے پیغمبر علیہ السلام اما جی عائشہ دے گھر دے اندر نے دنیا تو رخصت ہو جاندے نے، وفات پا جاندے نے۔ اما جی آپ فرماندیاں نے تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین شہری ونہری، میرے پیغمبر فوت ہوئے نے، میری واری والے دن فوت ہوئے نے، میرے گھر وچ فوت ہوئے نے، میرے سینے تے سر رکھے ہے، میرے پیغمبر دی روح پرواز کر جاندی ہے۔ تے اما جان رضی اللہ تعالیٰ عنہ نے پردہ چک کے مسجد دے اندر بیٹھے صحابہ نو خبر دیتی ہے، اے نبی دے صحابیو نبی فوت ہو گئے نے، اے نبی دے ساتھیو نبی دنیا تو چلے گئے نے۔ صحابہ دے تے غم دیاں پریشانی دیاں کفیتاں تاری ہو جاندیاں نے، اور صحابہ نو یقین ہی کوئی نہیں، کوئی آندہ فوت ہو گئے نے، کوئی آندہ نہیں علیہ فوت نہیں ہوئے۔ ششو پنج دے اندر نے تزبزب دے اندر نے کہ نبی پاک علیہ السلام دنیا تو چلے گئے نے، مدینے تے ہنیرا چھا جاندہ ہے۔ کسے نے ابو بکر نو دسیا، ابو بکر تو کتھے لگا پھرنے، مدینے والا کا دنیا تو ٹر گیا ہے، میرے پیغمبر علیہ السلام وفات پا گئے نے۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آمدے نے، سیدھا اما جی عائشہ دے گھر وچ آمدے نے، کپڑا میرے نبی دے اوتے پا دیتا گیا ہے، سفید رنگ دی چادر پا دیتی گئی ہے۔ اللہ دے نبی علیہ السلام دے چہرے تو آ کے چادر ابو بکر ہٹاندے نے تے میرے نبی دے چہرے تے بوسہ دیندے نے تے فرماندے نے سونیا جیڑی موت تانوں آنی سی آ گئی ہے، اور رب تانوں کدی دوبارہ موت نہیں دے گا، رب تانوں دو موتاں نہیں دے گا، جیڑی آنی سی سونیا آ گئی ہے۔ آنسو ابو بکر دے بہ رہے نے، میرے نبی دے چہرہ مبارک تے گر رہے نے، اللہ دے نبی وفات پا گئے نے، چادر اتے دیتی ہے۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے باہر نکلے گھر دے وچوں تے باہر منظر ہی بڑا عجیب ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار پھڑی ہے تے فرماندے نے خبردار جن نے آکھیا محمد فوت ہو گئے نے میں اودی گردن اتار دے مانگا، میرے نبی فوت نہیں ہوئے، وقتی طور تے گئے نے پھر آ جان گے، جویں موسیٰ علیہ السلام تو رات لین گئے سن انج میرے نبی گئے نے واپس آ جان گے۔ میرے پیغمبر دے اے ابو بکر خلیفہ حضرت عمر نو جا کے آمدے نے عمر ہوش کر، عمر ہمت کر، اللہ دے نبی فوت ہو گئے نے، اور ماندے نے نہیں ابو بکر اسی مینوں چھڑ دیو، اللہ دے نبی نہیں فوت ہوئے۔ میرے پیغمبر علیہ السلام دے اے ساتھی اتنے غم زدہ نے، اتنے پریشان نے تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر نو تے چھڑے ہے مسجد دے اندر آ جاندے نے، اور لوگوں پہلی خبر صحابہ نو میرے نبی دی وفات دی دیتی ہے، اما جی عائشہ نے دیتی ہے، صحابہ تزبزب دے اندر نے اس خبر دی تائید کیتی ہے تے ابو بکر صدیق نے کیتی ہے۔ منبر تے کھڑے ہو گئے،
خطبہ پڑھیا تے فرماندے نے من کان یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ اے میرے ساتھیو جیڑا محمد علیہ السلام دی عبادت کردا سی انہوں جان لینا چاہیے او دا خدا فوت ہو گیا ہے، محمد وفات پا گئے نے صلی اللہ علیہ وسلم۔ تے جیڑا اللہ دی عبادت کردا ہے اللہ زندہ تے ہمیشہ زندہ رہے گا۔ تے نالی حضرت ابو بکر آیت دی تلاوت کردے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ صحابہ فرماندے نے جدو ابو بکر رضی اللہ عنہ دی زبان تو اساں اس آیت دی تلاوت سنی انج لگدا سی جی میں ہونے ہی آیت نازل ہو رہی ہے۔ سانو یقین ہو گیا کہ نبی پاک فوت ہو گئے نے۔ میرے پیغمبر علیہ السلام دی میت کر دے اندر پئی ہوئی ہے تے اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا رو رہی نے۔ رونا جرم نہیں، رونا غلط نہیں، واویلا کرنا غلط ہے، نوا کرنا غلط ہے، ماتم کرنا غلط ہے، گریبان چاک کرنا غلط ہے، کپڑے پھاڑنا غلط ہے، بال نوچنا غلط ہے، رخسار پٹنا غلط ہے، اکھاں جو آنسو بہانا ایک فطرتی تقاضا ہے، اللہ دی رحمت دی دلیل ہے۔ تے اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ رو رہی نے تے فرماندیاں نے یا ابتا یا ابتا من جنت الفردوس ماوا یا ابتا الى جبریل ننا۔ اے ابا جی دنیا چھٹ گئے ہو، جنت الفردوس دے اندر ٹھکانے بنا لے چھے۔ اے ابا جی ان جبرائیل آئے گا تے کدے کو لائے گا، اگر آ گیا تے سی انہوں کی میں تواڈی وفات دی خبر دے مانگیاں۔ اے اماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما رہی ہیں، اماں جی عائشہ فرماندیاں نے ہائے اج دنیا تو ٹر گیا ہے جن نے ساری عمر قبر دے ڈر تو کدی رج کے جمعہ دی روٹی بھی نہیں سکھا دی۔ ہائے اج دنیا تو چلا گیا ہے جن نے ساری عمر ساری رات کدی سکون دی نیند بھی نہیں لئی۔ اے اماں دی عائشہ فرما رہی ہیں دن سوموار دا گزریا، منگل دا دن آیا، میرے پاک پیغمبر علیہ السلام نو غسل دیتا جاندہ، اختلاف ہو گیا غسل کی میں دینا ہے۔ صحابہ کہنے لگے کوئی آندہ کپڑے اتار کے غسل دیو، کوئی آندہ کپڑے سمیت غسل دے دیو۔ غیب تو آواز ہوندی ہے خبردار میرے نبی دے کپڑے نہ اتارے آجے۔ اللہ دے نبی نو کپڑیاں دے اندر ہی غسل دے دیتا جاندہ ہے۔ تین سفید چادراں، نہ کوئی پگڑی، نہ کوئی شلوار، نہ کوئی الفی، نہ کوئی کمیز، میرے نبی نو تین سفید یمنی چادراں دے اندر جناب کفن دے۔ آج تے کو پیر مر جائے نا او دے سر تے پگڑ بھی بن چھڑ دے ہو، او دے سر تے ٹوپیاں بھی پا چھڑ دے ہو، اور جناب عجیب و غریب قسم دیاں کرتوتاں نظر آندیاں نے۔ میرے پیغمبر دنیا تو کہنے صرف تین چادراں یمنی سفید رنگ دیاں میرے پیغمبر نو کفن دیتا گیا ہے تے نبی علیہ السلام نو کفن دے کے ہون اختلاف ہوئے ہے دفن کتے کرنا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اے میرے ساتھیو میں اللہ دے پیغمبر علیہ السلام کو لو سنیا سی، آپ نے فرمایا نبی جتے فوت ہوں دینے ہوتے ہی دفن کیتے جان دینے۔ میرے نبی علیہ السلام دا بستر اٹھایا جاندہ ہے، بستر والی جگہ تے قبر بنائی جاندی ہے، لات تیار کیتی جاندی ہے، بدھ دی رات ہے میرے پیغمبر علیہ السلام نو قبر وچ رکھ کے لاد وچ رکھ کے پچھے جناب کچیاں اینٹاں لگا دیتیاں جاندیاں نے، مٹی قبر وچ پار دیتی جاندی ہے، میرے نبی نو دفن کر دیتا جاندہ ہے۔ اماں جی فاطمہ فرماندیاں نے اسی سننی ہساں کئیاں دی آواز، پہاڑیاں دی آواز، زمین نو کریدن دی آواز، ٹپ مارن دی آواز تے
سانو اے آوازاں تو پتہ لگا کہ نبی پاک علیہ السلام نو دفن کر دیتا گیا ہے، نبی پاک نو اللہ دی سپرد کر دیتا گیا ہے۔ بعد دی رات میرے پیغمبر علیہ السلام نو آپ دے حجرہ مبارک دے اندر دفن کر دیتا گیا تے اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے نبی دے صحابہ نو حضرت انس نو اپنے ساتھیاں نو پوچھ دیاں نے، سوال کر دیاں نے، حدیث دے لفظ نے انہاں دا ترجمہ کیتا ہے ساڈے کسے شاعر نے فرماندے نے، اما جی فاطمہ فرماندیاں نے وے انس بلال نبی دے او یارو اے دفن کر دیتے گئے، میرے نبی تے مٹی پا دیتی گئی ہے۔ اما جی فرماندیاں نے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڑے آئے ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی دے ایسو پاک نبی تو جان کھول کمان دے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے۔ اما جی فرماندیاں نے سن سن زاری ذکر نبی تھی، جدو اما جی نے پوچھیا نا تے صحابہ رو رہے نے، سن سن زاری ذکر نبی تھی اکھانی ربہاون ہو لاچار تمامی اگوں اے جواب سناون وس نہ رہ گیا کچھ ساڈے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہوئے تے بھول گئیاں تقریراں تے کدرے اما جی فاطمہ انج اپنے غم دا اظہار کر دیاں نے، فرماندیاں نے ابا جان پیارے میرے اج دے لوکاں نو ایتھے کاموں کچ نظر آوندے نے، پاکستان وچ نظر آوندے نے، اور میرے پیغمبر مجلساں تے محفلاں وچ بدبختاں نو نظر آوندے نے، اور اما جی فاطمہ کی فرماندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائیں پھر کدوں تو مڑ کے آسے اندر نہیں جائیں ہاتھ یتیمان دے سروتے پھیرے گا ان کیڑا میں بھی اج یتیم ہوئیاں تے پایا ہی باپ نہ کھیڑا فرماندیاں نے دس داج مدینہ مینوں سنجا پیاچ فیرے لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے میرے پیغمبر علیہ السلام دی وفات اما جی فاطمہ بھی کہہ رہی ہیں میرے نبی دنیا تو رخصت ہو گئے، اما جی عائشہ کہہ رہی ہیں میرے نبی رخصت ہو گئے، ابو بکر کہہ رہے ہیں میرے نبی رخصت ہو گئے، سارے صحابہ کہہ رہے ہیں میرے نبی رخصت ہو گئے، اور تو آج بھی نہ مننے تے اللہ یہ تینوں ہدایت عطا فرمائے۔ اور لوگوں یہ عقیدہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی وفات دا، رب دے قرآن نے پیش کیتا، رسول اللہ دے فرمان نے پیش کیتا ہے۔ اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے اپنے عقائد و نظریات دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے، اور جویں میرے پیغمبر نے اپنی آخرت دی تیاری کیتی ہے آپ دے نقش قدم تے چل دیاں، اللہ سانو بھی اپنی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔